أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل الله أعلم بما لبثوا. سوي أو محمد صلى الله عليه وسلم شاء الله جل شانه دي ما يميري ساكن چندرو ورطو ناش پیلا سي قرآن كتره گوار ويتت اگزاكت ترچين تننت ويت Padushima to kan parte diskutuar o si pas logare ton bi trecin vit si es Qurani duke thën trecin të nënt vit por as duke thën si pas hena edhe ka për të hapur diskutimi mes krishter mes qefut se kishte lajme të kë ato për nuk ishin lajme të egzakta për ndesh duke thën ashtu Allah Gjellishan lehu ghajbu samawati wal ardhë edhe të këllahu gjëlle shanu është dje e fshehuri, dje e fshet në qiel dhe në toka, qëfar ka dje informacion të e fshehu në qiel dhe në toka, Allahu gjëlle shanu diqka, edhe qiqka sigurt, dhe më thënë, lajme që vinë nga Allahu gjëlle shanu nuk ka një dushim, nuk ka një diskutimi. Abësir bihi wa asmi'i, edhe samirë shiku është, edhe dëgju është Allahu Gjelle Shana. Në më thënë, zdo gja është duke par, edhe zdo gja që ju duskotoni, ose flitni gjenjeshtar, ose ispifni bi Profet A.S. bi Allahu Gjelle Shana, Allahu është duke dëgjuar. Ma lahum min dunihi min wali, nuk është për ato përveç Allahu Gjelle Shana, është kush kuj dështar. Allahu Gjelle Shana është zoti, edhe pronari gjithka wala ju shriku fi hukmihi ahada dhe në qeveria në ti në sundimin e ti as kush nuk është bashkëpunuas me ate aji nuk është një vajtari nuk është bashkëpunuas nuk është një njeri shok në qeveria në ti në sundimin e ti as kush aji vetëm është duke të reguar të uhidi Allahu Gjellëshanëm وَاتْلُ مَا أُوحِيَ إِلَيْكَ مِنْ كِتَابِ رَبِّكَ دَ او محمد صلى الله عليه وسلم تي لزوه بارا توري چفار بين شباليه غا الله جل شانه وَاتْلُ مَا أُوحِيَ إِلَيْكَ مِنْ كِتَابِ رَبِّكَ تي لزوه چفار بين شباليه تكتو او محمد صلى الله عليه وسلم غا لبري زوتيات لا مبدل لكلماته فيالت تي دو مثلا فيالت الله جل شانه اس کش نبدو شندت Qëfar ka vendosur Allahu Gjelle Shanu, ka për të ndodhur, nuk ka për të ndryshuar. Nuk ka një fuqia që detyron Allahu Gjelle Shanu për të ndryshuar fjalët e ti. Dhe plësohet profecia jotë edhe pse nuk duan ato, edhe pse kanë gjelozi, edhe pse kanë inat, edhe larsohet shërjeti jotë feja që ne kemi dërguar edhe që kemi shpalur ty, o Muhammed sallallahu alaihi sallam. ولن تجد من دونه ملتحدا اذا تي پرويش الله جل شانو اس کچھ نو کے پرتے جے تو کون تو چندروش کپتی میش او محمد صلی اللہ علیہ وسلم میفتا ہے مینے پر تو بس اس سے سو کفیال تا تو رہ کیو اس دو کے دین پروفیت علیہ الصلوۃ والسلام فورس گا نی سیتواتا من دونی کو جس مکہ اس کوندرا گا مدینہ اس دو کے بین نی پلاننگ نی پلان پر تے اولور پر تے پشتور پروفیسیتی O Muhammed sallallahu alaihi wasallam tiri çndruar. Se fuqia jon, ne jemi me ty O Muhammed sallallahu alaihi wasallam. Wasbir nafsaka ma'al ladhina yad'una rabbahum bil ghadati wal 'ashiyyi yuriduna wajha. Dhe çndrohu veten ten me ato njerëzit që po thrasin Zotin e tyre bil ghadati mangjesi wal 'ashiyyi dhe natën. Yuriduna wajhu duke kërkuar اكنايسي الله جل شانه ولا تعد عيناك عنهم ذا مسلر قوه سيوتيات سوريات قاءته تريد زينة الحياة الدنيا تيدوك كركور اسبو كريمي كساية دنيايا اسبو كريمي يتك كساية دنيايا ولا تطع من غفلنا قلبه عن ذكرنا ذا مسلر Djek mas dujo fjallati personi që ne kemi hujtuar
زمرتی گذیکریان کپرمین دیان و تبا ہواہو زائی پرسونی اشدو کے دیکر افشین ویت چفار سوت نفسی تی آئی اشدو کے دیکر وکانا امرو فروتا دے و پریمی تی اشت تپروور اشدو کے بیر شرک لیزر کیو آیاتی قرآن اشت اسبریتور کا دکومنتی علامہ بغوی رحمہ اللہ تفسیر ابن کثیر رحمہ اللہ علامہ طبری رحمہ اللہ تو دیتاریان دوکے اسکویتور اونا اسکورتیمیس تھیم فیالاتور ہے سی پاس علامہ بغوی عینہ بن حسن عینہ بن حسن اشتنی کریتاری اے عرب وے کریتاری فی سی ویت آئی کا اردو تک پفیتی صلی اللہ علیہ وسلم ذکر کا اردو رائے تک درگو اللہ جل شانو اکو مانو کشتے بسیم تارائی گا فی سی کریتاری فی سی گا فی سی لارتی شتے سیتواتا مائمیر اکنومیا ویشا کشتے ویشو میر نتے مومنٹی تک پروفیت صلی اللہ علیہ وسلم خباب رضی اللہ عنہ بلال رضی اللہ عنہ عمار رضی اللہ عنہ صحابت فقراء چے اشن نیزی تھیش اتو اشن اولور دے آئیش دو کے تھین پروفیت صلی اللہ علیہ وسلم نیچف ستی کے دشیرہ تنے اولے میں دجے میں فیالت توہ اتیر تی لرگوش اتو نیرزیت اید اللہ وجد کے اسبلے تو رایت قرآن و محمد صلی اللہ علیہ وسلم تی پر چند رہو ویتن تن میں تو نیرزی چی پسراسین اللہ جل شان ہوں من جیسی دے ناتن دو متن زدو دیت دے اتو ین دو کے کرکوار اکنیسی اللہ جل شان ہوں پر ہرتا اللہ اتو ین سین چیرت نیرزیت دے ازنی ہے مس لرگو سیوری یودگا اتو شکی می میر ایدھے مشی فیتی پرسانی چک آردور میں اوتوریتیتی میں پسوریا ویت اور سے میں روبت ویت مس کرکو تیے دکے کرکو اور اس بکری میں یہ تس دنیا یا مومنٹ پر نی مومنٹ نا زمرا پروفیت علیہ السلام ایر دی چفار کا نیسون لرگوی پر دیسا مومنٹ تو رہ دائی دو جن فیالائی ایدھے اللہ وش دکے اس بریتو رہت قرآن جس کے پرتے میں دوارشت تیب لیر سو ہوا تو نیرزی چین فقراء نیرزی تھیش چین اولور آفرتیا سا آئی کام بوشور زمرہ میں کبر میں مندیائی ماد اذا اللہ جل شانو اشتور ہے نیرزی تنوب دو کورسا تو نیرزی چین تھیش فقراء یعن سنچرد یعن دو کے کرکوار اکنیسی اللہ جل شانو لیزر گبتو کبتو ایمینے چنے کور اللہ جل شانو اس دو کے دن ارد پرت اولور پرت چندروار پروفیتین تون صلی اللہ علیہ وسلم میں نیرزی چین تھیش چین فقراء پویاں سنچیر اتھر ادھے نی دوید کور کمی دولی جماعت نی جماعتیش میں پسوریا میں لیکت اسے میں دشکا دنیا یا کور سے جماعتی تیترش تھیش پاتو یا سنچیر نی دوید اس جدی گروپی نیرزی سنچیر ادھے اشتو اشتو کے تھین اللہ جلی شاہ کور سے کومنٹی میں تیتراش چھے کا اتو نیازی تیشن ارو تک پروفیت علیہ السلام ادھے کان اردو دیسا کرویتار تک قریشی تک پروفیت علیہ السلام ادھے نیائی تیجا کام اندور پروفیت علیہ السلام اتیر اللہ جلی شام کس بلکت ایت قرآن ونداش دو کتھین وکان امرو فرطا وپریمی تیشت پروات مثلا آئیش دو کے بیر شرک آئیش دو کے پسترو ورہ تو نیازی چین تیشت تک اولر پرندہ اللہ جلی شام اس دو کے ایک شلور پروفیتی صلی اللہ علیہ وسلم چھے تی مسلار کو سیوریت گاتو از نیہر وقول الحق من ربکم دیتی ثوائی او محمد صلی اللہ علیہ وسلم ایورتیتا گا اللہ جل شانو وش گا زوتی یوائی اشت فمن شاء فالیؤمن کشے کا دشیرہ لیت بسوئی ایورتیتا کاردو گا اللہ جل شانو کشے کا دشیرہ لیت بسوئی ومن شاء فالیکفر کشے کا دشیرہ لیت مہوئی مس پرانوئی وہ بیتم کا کہتا اشکاکو نکدو لارگو شتو نیرزیتی نیچف سے دعا نے وڑتے تا لیتی وین اولین باش میں آئے تو دو جوین فیالت تو آئے دے بیسوین نیچف سا تو من دوین چے محمدی آئے دے زوتی محمد دو مطان اللہ جل شانو یانتنی ویتار چے نی بیسوین دو تھیشن گا من دیا تو رکت جا کس اے وڑتے تا کار دور کا زوتی یو آئے فمن شاء فليؤمن لت بسوي كسدو هذا لت مهوي كسدو إنا أعتدنا للظالمين نارا نكمي برغاتي تر پر نيرزي
مشرکین ظالمین ظلم چار دو متن آتو چکن بیر شرک نارن کے بھی پرگاتی تور زیاری احاط بهم سرادقها اذا زیاری اجدو کذن شمبل اللہ جل شانو شکر اس چادرہ کامپنگ چادرہ تینت کچھ اندرہ نیرزید چھے مورت سائی اندرہ ثور اتو رہے دو متن زیاری اشترہ ثور اذا تو انہ میس نیچف سدت افدیسن میں شرک وَإِن يَسْتَغِيثُوا يُغَاثُوا نیچف سے دیتن ہے جو کی مید اتو نیزی چیان مشرکینت ادھے کان ہیون زیاری جہنم ادھے دت کر کوئن اوی اتہر یغاثو بما ان دو سیلتنی اوی شم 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 زید کل محل منت یا پیم نیسی شم بود کور ترکول منتے منے اسفالی چھ بہت ایو زیز اسفالی کورن گروہت ادھے بیت سی وائی تراش اشتو دوتی پیت اویا تورے کل محلی اشویل وجوہ ادھے آئی سا دوت افروین پرت پیرکت اوی کپرت دیئے کور فیتورا بوزت کن پرت آردور پوش کیوں کپرت ای کور سی پر اچ کیش دوتیت اوی بی ایسا شراب دے اچ دوتیت پیئے شومے کیش سوت اللہ جلی شانو وساعت مرتفقا دے سا کیش اچ آئیو ویندی پرت شندروار اچ دو کتھین اللہ جلی شانو پر زیاری جہنم دے پر نیرزید مشرکینت ان الذين امنوا وعملوا الصالحات انا لا نضيع اجر من احسن عملا کی وشت ادتی قران کو تر گون دنیمی منی ہر تر گون پر رب تمیر اس پبلی مچ کالن اللہ جل شان صد اللہ پدوشی متنی ارزت متے ورتے تا تونی ارز چکن بیسور ذکن بیر وی پر تمیر نے کن نک کی می پرتیش کا تر اور اس پبلی می ائی پر سونی چکا بیر وی پر تمیر من ثوابی نیرزی چکن بیر پونت می نکا پڑت اشکتروہ نکا پڑت لین پبلیر کس کبتی می اولائک لہم جنات عدن تجری اتو نیرزی تو مثلا چکن بسوار چکن بپروار بپرت میرا پر اتو نیرزی نکمی پرگاتی تو جنات اسے باچت جنات عدن پر حیرشم تجری من تحتهم الانہارو دت کلوین لومت پوست باچتا تورے من دونی سیکور اشتا اشت پیا ویلا ایدھے پوست کم بیون اشتو کی کلوین لومت اشتو دت کلوین لومت پوست باچتا تورے ایدھا تو دو شوہن میں سوری وید نوک مجنویم دت سیکا بیر اللہ جل شانو جنیتن تجری من تحتهم الانہارو دت کلوین لومیں گا پوست باچتا تورے يحلون فيها من ساورا دوشنا تونا جنت بزلق من ذهب فلوريري ويلبسون ثيابا خضرا من سندس دوشن روبت يشيلا من مندفش واستبرق اذا كيوش لو مندفش تتر سندس اذا استبرق يعني مندفشت گاتو منداف سے دوویشن روبت یشیلانا دنیا اسندلوار پر بورت امتی پروفیت علیہ السلام ویشیا امنداف شی اللہ جل شانو پر ریسپیکٹی پر اکرامی دیتن ہے جو کمیت کا پڑتے لیور پڑتے ویشن جنت الفردوس متکین فیہا علی الارائک دیتن ہے جو کمیت دوکے ویشورت روبا اتو دوتین اولور نفرانت وید اللہ جل شانو اس دوکے تھین نایستک میں یس تک امبشتے تور یعنی اولور نجنت نفرونت وید نعمت ثواب ساشون میرا شش پبلیمی ثوت اللہ جل شان وحسنت مرتفقا اذا سا میر اش وندی پرت چندروار اللہ جل شان بلی زراتو کا پرگاتی تور پر ربت تیب سیمتار دے وہ شمیر اللہ وجدو کترے گورتو مرسیت جنت پرانیش پرت آردور دشیرن زیم رنتان تفیتای مطا دویت وراپای می پرت بیر وی پرت میرا ایده من دونی که دنیا شمی وگل شمی شکورت نه سادو چندرائی مکتو جیتا میرسی نه سماریم دنیا پراپ نی دیت کا پرت ایکل گرنے وشترسی چیچ چفاریان وشترسی دنیا ساد پروفیتی صلی اللہ علیہ وسلم دیتن جو کیمیت اللہ جلی شانو کا پرت سیرو نی ربت تی
چه اشته نه جیث میرسی نی کافر مهواس چه کشته مار جیث میرسی نه دنیا نو کشته جیتو نه دنیا از نی وشترسی گلین جدیری نفده کیا اد اللہ جل شانو کپر تا فوتر پر نی مومنت نه زیاری جانمه ده کپر تا زیر اد پستای کپر تا پیتر اکی پار دی کور چفارش میرسی ای تو تیا نو که دیون چفارش میرسی ده راحتی کورسے پروفیت علیہ السلام صوت اللہ کا پرتسل نیرو بیتی چھے نکا جے ترگا لین دے درین افدے کیا از نیراحت نمیرسی ہے جتمان کا پاتر اس پروہ بیسیم تاری اللہ کا پرتفوتو نا جنت پرنی مومین تیہ دے پا کا پرتزیر یاش کسین ارو بیم اے دی اکے پانی ہے دنی ہے سکلیت ای کا پرتسر کا پرتسین یا اللہ ان نک دی شفار اس سکلیت انہیں در کیو اس جنتی چھے اللہ جلی شانو کا پرگار کا دیتو لوسم اللہ مادریشم اللہ نہ منصف اے جنت ادا تو بے پرا نہ منصف تن بیم چ اللہ جل شان ہوں میں تو ایک ناچ اد اللہ ولوس میں تو بے پرا چ بین بسم تاری گنی ارزی جنت سبحان اللہ بحمدی سبحانک اللہم بحمدی کا ونشہد اللہ الہ الا انت استغفرک و توب الیک.